نہیں آندا کہنا دے لوگو ان اکھاں دی قدر پوچھنی ہوئے اس احسان دی قدر پوچھنی ہوئے اس اندھے نمینے دے کولو پوچھیا کرے جنوں اکھاں مل گئیاں لیکن روشنائی نہیں ملی ہے اور اللہ نے نعمت عطا کی دی ہے پھر اللہ نے احسان کیتا ہے سورج چڑھا چھڑیا سورج آ گیا اے لٹ آ گئیاں اے اللہ نے احسان کیتا ہے ان اکھاں دے نال دیکھے دے جاؤ تے پھر اللہ رب العالمین نے ساڈا دل بنا اوے جویں ساڑیاں اکھاں دو اللہ نے چہرہ بنایا سانو دیکھنے واسطے دو اکھاں عطا کیتیاں اللہ نے دل بنایا دل دیاں بھی دو اکھاں بنائیاں تے انہاں اکھاں دی روشنائی نو اللہ رب العالمین نے بنایا ہے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بنایا ہے تے میرے پیغمبر نے جس دل وال روشنائی دیتی ہے او دے وال گمراہی دے اندھیرے ختم ہو گئے جس دل اندر